السلام علیکم۔ ساڈے بھین بھراواں دا ساڈے چینل مٹی دی خوشبو تے جی آیاں نوں، ست بسم اللہ۔ تے اج اسی اک ایسی گل کرنا چاہ رہے آں تہاڈے نال، جیہدے وچ بہت ہی مٹھاس، اپنائیت تے چاہت پائی جاندی اے۔ گل ایہہ کہ اج اسی ڈسکس کردے جانے آں احساس دے بارے، رشتیاں دے بارے چ۔ رشتے جیہڑے نیں، ایہہ زندگی ہیگی اے۔ سارے جنے وی رشتے نیں، ایہہ اک زندگی ہیگی اے۔ اگر رشتے، ناتے، تعلق نہ ہون تے زندگی نہیں ہوندی ہیگی۔ ایہناں رشتیاں توں اک عظیم رشتہ جیہڑا ساڈے والدین دا اے، والدین چوں جیہڑا نا اک عظیم، اسی والد دے رشتے دے بارے گل کراں گے۔ والد اک بے شمار جیہڑیاں نعمتاں نیں اللہ دے وچوں، اوہناں نعمتاں وچ اک نعمت ہیگی اے۔ تے والد نے جیہڑا نا، اوہنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، اک حدیث اے، اوہناں دا مفہوم ہیگا کہ جنت جیہڑا نا، اوہدے باغاں وچوں، جنت دے دروازے وچوں اک دروازہ جیہڑا نا، باپ ہیگا۔ تے ایہدی سانوں قدر کرنی چاہیدی اے اپنی زندگی دے وچ، تے تاکہ اسی اپنے آؤن والی نسلاں نوں وی بہتر پیغام دے سکیے۔ اگر اسی اج اپنے والد دی یا اپنے پیو دی قدر کراں گے تے ساڈی آؤن والی اولاداں وی قدر کرنگیاں۔ تے اک عظیم رشتہ اے، ایہدے بارے تہانوں دسیا۔ تسی وی دسیو سانوں کمنٹ کر کے کہ تسی اگانہہ ساڈے کولوں کیویں دیاں ویڈیو پسند کرنا چاہ رہے ہو، وی کس ٹاپک تے اسی ویڈیو بنائیے۔ تے جی اج سی ایہہ والد دا رشتہ۔ والد اک عظیم ہستی ہیگی اے۔ والدہ دی خدمت کرو، والد نوں ہر طرح اپنی سپورٹ دیو جو جی تسی دے سکدے ہو۔ تے ایہناں دے حکم توں، ایہہ والد جیہڑا نا تھوڑا جیہا سخت مزاج ہوندا اے، تے ایہناں دیاں اپنیاں تسی برداشت کریا کرو گلاں۔ ایہہ گلاں تہانوں چیتے آؤنگیاں جدوں ایہہ ہستی یا ایہہ نعمت تہاڈے کولوں اللہ تعالیٰ کھوہ لے گا، تے اودوں تہانوں یاد آنگیاں چیزاں۔ ایہدے نال ہی اسی اجازت چاہواں گے۔ رب راکھا، اللہ حافظ۔